دے اندر ناچیز نے توہاڈے سامنے علمی مباحث یا علمی بحثاں پیش نہیں کرنیاں. یہ جڑی گل بات ہے اس نو میں اگلے جمعے دی طرف موخر کرنا. اج امام اعظم ابو حنیفہ دا تذکرہ ہوئے گا، نال غوث اعظم حضور شیخ عبدالقادر جیلانی دا تذکرہ ہوئے گا. یعنی آج دے جمعۃ المبارک شریف دے اندر میں جناب راہ دے سامنے امام پاک دیاں کچھ گلاں کہ ایڈا وڈا بندہ جو ہے اللہ تعالیٰ اس بندے نو اخلاق کڈا وڈا نصیب فرمایا ہے. انہاں دیاں عادات پھر کنی اونچیاں سن. پھر آپ دے عشق الہی دیاں اے گلاں انشاءاللہ العزیز اے میں جناب نو پیش کراں گا. علمی مباحث نہیں ہون گیاں، سادے طریقے نال امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ دے اخلاق عالیہ دیاں کچھ گلاں، غیرت تے حیا دیاں کچھ گلاں، عشق الہی دے سلسلے دے اندر، اور پھر نالو نال آخر دے اندر جا کے کیونکہ آج جیسا لنگر شریف دا بھی اہتمام کیتا ہے تو حضور غوث پاک شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی دیاں چند ایک باتاں پیش کراں گا. اللہ تعالیٰ میرے بیان دی توفیق نصیب فرمائے. دوستو میں اپنی گل نو شروع کر لگیاں، توجہ نال سماعت فرمان. یارو رب جڑا رنگدا ہے نا، رب رنگدا ہے کو گلاں ہوندیاں نے بندے دے اندر جڑیاں رب نو پسند آ جاندی. یہ تے رب دے راز نے، وہ آتا بھی سونیاں آپ ہی دیندا ہے تے مڑ آپ ہی پسند کر لیندا ہے تے مڑ آپ ہی رنگ دیندا ہے. سمجھ آ رہی کہ کوئی نہ؟ جویں مدنی تاجدار نے فرمایا سی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے بارے فرمایا صدیق جڑا رتبہ حاصل کیتا ہے انبیاء دی صف ہوئے، انبیاء دی صف ہوئے، انبیاء تو بعد اگر رتبہ ہے تے صدیق دا ہے. وہ بہتیاں عبادتاں نال حاصل نہیں کیتا، بہتیاں عبادتاں نال نہیں. صدیق دے دل وچ رب نے ایک انج دی گل رکھی سی جنوں پسند کر لیا. رکھی بھی ہونے سی، پسند بھی نہیں کیتا سی. ایویں امام پاک رضی اللہ تعالیٰ عنہ وڈے لوگ ہوندے نے، انہاں دی گلاں بھی بہت اچھیاں، بہت وڈیاں، اور ذہن انہاں دے بہت بلند ہوندے. ہن سمجھو جڑی گل میں پہلی تہاڈے سامنے پیش کر لگیا ہاں انہوں چکنے ہو کے سنیا. امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ دے شگرد نے تے او بے مثال نے، جو استاد نے تے او بے مثال. شگرد نے ذرا جاگ کے میں جی گل نو لین لگیا تے تھانو پیش کر لگیا. اے بڑی چوکا دین والی گل. آپ دے استاد، آپ دے شاگرد، ظاہری بات ہے آپ دے شاگرداں دی صف دے اندر امام ابو یوسف ہوئے، امام محمد بن الحسن الشیبانی ہوئے، اور ولیاں دا سردار داود الطائی ہوئے. شاگرد ایڈے اچھے ہون، شاگرد ایڈے اچھے ہون تو پھر استاد دی بلندی دا کے عالم ہوئے گا. سمجھ آ رہی نہیں کہ کوئی نہ؟ آپ دے جدوں استاداں نو ویکھنے آ نا قبلہ، استاداں نو ویکھنے آ، استاد آپ دے ڈھیر بے شمار نے، کئی سو استاد نے، کئی سو آپ دے جنہاں کول آپ نے علم پڑھے ہے، سکھے ہے، گل نو سمجھے ہے. علماء نے مختلف کتاباں دے اندر عقود الجمان ہے، مناقب موفق ہے، مناقب قردری ہے،
مختلف کتاباں دے اندر جد امام پاک دے استاداں دا شمار کیتا ہے نا کنج پہلا جنہ جنہ دے نام وچ محمد آندا سی انہاں دے نام لکھا، اس تو بعد پھر جنہ جنہ دے نام دے شروع تے حمزہ آندا سی ابراہیم نخعی انہاں دے نام ذکر کیتے، اگے جا کے پھر جنہ دے نام دے شروع تے با آندی سی نا انہاں دے نام لکھے۔ توجہ جدو ویکھنے آنا بالی پٹی دے اندر بندہ حیران رہ جاندہ ہے، استاداں دے جدو نام پڑھنا شروع کرنے بالی پٹی دے اندر آپ دے استاداں دی صف وچ ایک بندہ ہے جندہ نام کی بہلول المجنون، جنہ نوابا کی آخنے حضرت بہلول دانا آخنے لکھیا ہے بہلول المجنون، بہلول جڑا عشق دا جھلا سی او بھی میرے امام دا استاد بنے ہیں۔ نہیں سمجھ آئی؟ ہائے ہائے ایتھے ویکھنا ہے کہ امام پاک دا حضرت بہلول استاد بنے ہیں، انہاں کل امام پاک سکھن کی جاندے سے، انہاں کل سکھن واسطے بہلول اگے نال لفظ لکھیا ہے المجنون، او بہلول تسا نا تے سنیا ہے، مشہور واقعہ ہے، ہارون الرشید اپنی گھر علی زبیدہ بی بی پاک خاتون دے نال جا رہا سی، جاندیاں رستے دے اندر ویکھیا جیڑا بہلول مجنون بہلول انج مٹی دے چھوٹے چھوٹے گھر پہ بناندہ ہے، جی میں بال بناندے انج پیر پاکے مٹی دے گھر بنا رہے ہیں، مٹی دے گھر بنا رہے ہیں۔ ہارون رشید کو لنگیا آخدہ او بہلولا اکیرے کام نو لگے ہوئے ہیں، بہلول آخدہ ہے ہارون رشید تنو پتہ نہیں میں جنت دے محل بنا رہا ہوں، جنت دے محل پہ بنانا ہوں۔ زبیدہ خاتون نے بھی سن لیا، ہارون رشید ہس پیا کیونکہ بادشاہ سی پر عشق دا جھلا نہیں سی، ہائے ہائے یہ تے عشق دا جھلا بننا پہندہ ہے تا رب دے دربار چو کچھ لبدا ہے۔ میں دسنا انہیں تنو سمجھانا ذرا پیار بولو لو سبحان اللہ۔ زبیدہ خاتون نے آکھیا اے جڑا جنت دا محل کنے دا لبھے گا؟ نے آکھے تھے ایک درم یا ایک دینار لگنے جنت دا گھر تینو دے چھڑنے۔ بی بی نے درم دینار دیتا تو بہلول نے ٹھنڈا ماریا او مکان ڈھا دیتا، نے کہا بی بی تیرے نہ کر چھڑے ہے، بی بی تیرے نہ کر چھڑے ہے۔ اے جدو گال ویکھی نا، اے گال جدو ویکھی ہارون رشید نے ہس کے آخدہ ہے زبیدہ خاتون ایڈی سیانی ہو کے دیکھیے چکرانو پہ گئی ہیں رفعیے نال جنت لبے تو پھر اے ہے کہ اے ویکھو تسی اگو پاگل ہے اگو مجنون ہے او مٹی دے گھر پہ بناندہ ہے، انہیں جنت کا گھر تنو دینا ہے۔ خیر ادھر ویکھو واپسی آیا، رات نو ستا ویکھ دے جنت محل نظر پئیے لکھیا ہے اے زبیدہ جری ہارون الرشید دی گھر آلی ہے، اے اندہ محل ہے۔ ہارون الرشید نے سوچیا کہ میری گھر آلی ہے، جدو اندر وڑن لگیا فرشتیاں پھاڑ کے باہر چکی تھا، نے کہا کدھر اندر چلے ہیں؟ کدھر چلے ہیں؟ نے کہا میری گھر آلی دا محل ہے۔ نے کہا سودا تیرے نال نہیں ہویا، بہلول دا سودا تیرے نال نہیں ہویا، تیری گھر آلی زبیدہ نال ہویا، تو نہیں جا سکنا ہے۔ جدو ہارون رشید اٹھے فوراً دوڑیا بہلول دے کول آیا، او بغداد دی نہر دے کنارے مڑ پیرا نال گھر پہ بناندہ ہے، آندہ ہے 10 بہلول کنی قیمت لوے گا؟
بہلول آخدہ اج 20,000 دینار لگن گے بادشاہ آخدہ یہ کوئی پاکستان بھی جڑا راتوں رات ہی ریٹ ایڈا چڑھ گیا ہے میں کہا نا جنہ کل سودا کیتا ہے انہاں ان ویکھیا کیتا ہے جڑے اج لون آئے نے وہ ویکھ کے لون واسطے آئے سمجھ آئی نے کہ کوئی نہ ان یہ استاد بنے ہیں کنہ دا توجہ نہیں فرمائی نہیں سارا پیر بہو بولے آتے پھر اگے گل سمجھانا ذرا ذوقن بولو سبحان اللہ فرمایا جیوں دے امری اجرے توجہ ہے سجنوں ادھر ذوقن بولو نا سبحان اللہ ادھر ویکھو میں اے گل سمجھ رہی ہے امام اعظم ابو حنیفہ اپنے استادہ کول کسے کول حدیث پڑھیے کسے کول حدیث پڑھیے کسے کول فقہ پڑھیے سوال پیدا ہوتا ہے کہ جڑا اے بہلول استاد بنے آئے ہے عشق دا جھلا سی میرے امام نے انہاں کول حدیثاں پڑھیاں نے نہیں انہاں کول فقہ پڑھیے نہیں عشق دے جھلے ہون دے سبق پڑھے نے قسم خدا دی کر کے آنا عشق دے سبق دے عاشقاں کو لئی مل دے نے عشق دے سبق دے عاشقاں کو لئی مل دے نے رب دے دربار دے اندر کچھ پاون واسطے کچھ لین واسطے یاد رکھ لو عشق دا جھلا بننا پیندا ہے تاں کچھ لبدا ہے صدقے جاواں جویں تاریخ و سیرت دیاں کتاباں دے اندر آیا ہے جدوں سیدنا صدیق اکبر نو مار پے رہی سی حرم شریف رب دا گھر آپ نو مار پے رہی ہے اگلے پیراں تھلے لتاڑ رہے نے اتو بندہ آیا ہے آخدہ یارو دسو اے بندہ کون ہے حالے جواب کسے دیتا نہیں صدیق نے سر کٹے آئے اٹھے نے آپ نے سر اچھا کر کے فرمایا ہے آنا ابن ابی قحافہ المجنون فرمایا میں ابو قحافہ دا پتر جھلا صدیقہ قسم خدا دی یار دی گلی دے اندر جنہ عقل نو ویکھیا ہے
رول جاندے نے توڑ یار دے رہا یار دی بارگاہ دے اندر اوہی اپڑدے نے جنہ عقل نو سامنے نہیں رکھنا ہوندا عشق نال چلنا ہوندا ہے توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سمجھو تے صحیح حضرت بہلول دے کول ابو حنیفہ نے کی پڑھیا ہے عشق دا سبق پڑھیا ہے اوتے پڑھن پڑھان دا کم نہیں سی ہوندا اوتے تے عشق سمجھن سمجھان دا تکن تکان دا کم ہوندا سی وہ سجنا یار دیاں گلاں عالماں کول پڑھنیاں پیندیاں نے یار دے مکھڑے نو تکن واسطے چج عاشقاں کول سکھنا پیندا ہے توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ تے ایک گل میں جناب برا نو سنائی کہ آپ دے جڑے استاد سن آپ دے جڑے استاد سن اونا دے اندر بہلول عجم المجنون دا نام آیا ہے ادھر ویکھو جدو حدیث تے فقہ پڑھی ابو حنیفہ دا دل کیتا میں عشق بھی سکھ لواں عشق سکھن واسطے عشق سکھن واسطے پھر فقیراں دے کول جانا پیندا ہے عاشقاں دے کول جانا پیندا ہے او سجنا اے تے آپ دے عشق اور محبت الہی دی گل سی آپ دے اونچے کردار دیاں ایک دو گلاں سناواں تانوں پتہ لگے بندہ اونچا وڈیاں برادریاں نال نہیں بندا بندہ وڈا اونچا بندا ہے وڈے کردار تے اعلی کردار نال بندا ہے سجنا ادھر ویکھو ابو جہل دا خاندان بڑا اونچا سی ابو لہب دا خاندان قریشی اونچا سی پر نیچ بنیا ہے میرا ابو حنیفہ قریشی خاندان دا نہیں سی آپ اجمی خاندان دے سن اور تینوں دساں ادھر ویکھ ابو لہب رب دے درباری چولان تنخا دیاں نے پر بلال نیوی قوم دا وکدا وکان دیا ہویا غلام سی دنیا دے اندر ابو لہب دا نانی چمکیا دنیا جان دیئے اگر چمکیا ہے تے کالے بلال دا نانی چمکیا ہے توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ ادھر ویکھنا امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ دی گل سنان لگیا وا آپ نو رب نے جویں علم بڑا دیتا سی ایویں مال بھی بڑا دیتا سی بھائی شہباز صاحب اے گل سن لو تے بڑا آرام کر لوے اج پھر غوث پاک دی گل تے جاگ پوے اج توجہ ہے ذرا ذوق نال بولو سبحان اللہ سجنا ادھر ویکھنا سو جانا کوئی عجیب گل نہیں کہ جو بندہ سجنا بیلیاں وچ بیٹھدا ہے نیند آئی جاندی ہے تواڈے سجے کھبے تے بڑے سیکے نے ایتھے ٹھنڈ پیندی ہے تے نیند آ جاندی ہے خیر ہوے ذرا ذوق نال بولو سبحان اللہ ادھر ویکھنا توجہ امام اعظم ابو حنیفہ نو رب نے مال بڑا دتا ہویا سی رب نے بڑا مال دتا ہویا سی بڑی دولت دتی ہوئی سی آپ دا کپڑے دا کاروبار سی آپ دا کپڑے دا بڑا بڑا کاروبار سی صدقے جاواں آپ نے کسے دی خدمت کرنی کنج کرنی کوئی عالم ہونا کوئی طالب علم ہونا آپ نے فرمانا یار میں تیری خدمت کر لگیا وا کنج جڑا تینوں پیسہ دینا سی اے میں اپنے کاروبار چ پا رہا وا اے بھی تیرا ہے اندے تو جڑا نفع حاصل ہوئے گا وہ بھی تیرا ہوئے گا جڑا نفع حاصل ہوئے گا وہ بھی تیرا ہوئے گا اللہ کرے تو سا میری گل سمجھ لو اے جڑا مال دے رہا وا اے بھی تہاڈا اندے تو جڑا نفع حاصل ہوئے گا وہ بھی تہاڈا ہوئے گا ذرا جاگیا جے تہاڈا ہوئے گا صدقے جاواں جدوں اگلے نو مال دینا پیسہ دینا آپ
نے فرمانا بیلیا یاد رکھ لے تنو ابو حنیفہ دا شکر ادا کرنے دی لوڑ نہیں، شکریہ ابو حنیفہ دا ادا نہ کری، رب دا ادا کری جنہیں ابو حنیفہ نو تہاڈی خدمت تے لا چھوڑیا ہے۔ سجنا انج دے اچھے مسلمان کتھوں لپن گے جس دور پہ نازا تھی دنیا وہ دور مسلمان بھول گئے۔ ادھر ویکھو آج جے دنیا کسے نال تعاون کر دیئے دیندار تے دیندار ہی ہوندے نے، میں انہاں دی گل نہیں کردا، دنیا دار دا ذہن ہوندا ہے چلو اینو میں تھلے لا کے رکھاں گا، اینو دبا کے رکھاں گا، وقتان تے اندے کول کم لواں گا، اے میرے اگے نظر نیوی کر کے رکھے گا۔ پر جڑے دیندار ہوندے نے، امام اعظم ابو حنیفہ دے سچے غلام تھے، امام اعظم ابو حنیفہ کول فیض لین والے، آپ نے فرمانا میرا شکریہ ادا نہ کریا جے جدوں آپ نے پیسے پکڑانے، یار تہاڈے پیسے سن، اے تہاڈا کاروبار کیتا ہے، نفع ہویا ہے، سارا کچھ لے جاؤ، اگلے نے جدوں روپیے پھڑنے تے مارا جے شرما جانا، سلام پیش کرنا تے ہاتھ بننے، فرمایا نا ابو حنیفہ دا کمال نہیں، یہ تے میرے رب دا کمال ہے جنہیں تہاڈی مینوں خدمت تے لا چھڑیا ہے، میں تہاڈے نال تعاون کرنا وا، اندے وچ میرا کمال نہیں، میرے رب دی توفیق ہے، میرے رب دیاں مہربانیاں نے کہ ابو حنیفہ تہاڈی خدمت پہ کردا ہے، صدقے جاواں۔ ادھر ویکھنا اے تے آپ دے اعلی اخلاق دی گل سی، اے تے آپ دے اعلی اخلاق دی گل سی، ہن آپ دے خیرت تے حیا دی گل سناواں، پتہ لگے گا علم دا ونڈن والا علی ہے۔ کوئی دلہ بے غیرت ہوئے لفظ یاد کر سکتا ہے پر حقیقتاں سمجھ نہیں آ سکدیاں، علی بھی غیرت والا ہے، علی دے سینے وچوں جڑا فیض لبنا ہے کسے بے غیرت نو نہیں لبنا، غیرت والیاں نو ہی لبنا ہے۔ توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ حلے تے امام اعظم دیاں گلاں سنا رہا وا، پھر غوث اعظم دیاں گلاں بھی سنانیاں نے، چھیتی نہ تسا جھوٹے لڑ لو، پھر کے گل کرا گے، ذرا پیار نال بولو سبحان اللہ۔ سجنا ادھر ویکھنا توجہ، حضرت امام محمد امام اعظم ابو حنیفہ دا شاگرد ہویا ہے، اے بڑا سونا سی، رب نے انہاں نو بڑا ڈاڈا حسن دتا ہویا سی، توجہ ڈاڈا حسن دتا ہویا سی، ایڈے سونے سن، ایک وارا جوانی دی گل ہے، بچپنے دی گل نہیں، جوانی دی گل ہے، اس ویلے بھی ایڈے سونے سن کہ آپ ایک علاقے تو دوسرے علاقے وال جا رہے، آپ دا قافلہ جا رہا سی، قافلے دے لوگ اگے اگے آپ پیچھے سن، قافلے دے لوگ اگے اگے آپ پیچھے سن، اگو کسے بندے آپ پوچھے آئے، کسے یہودی آپ پوچھے آئے، یارو اے کنہ دا قافلہ ہے، قافلے دا اگلا بندہ آخدہ ہے اے حضرت محمد دا قافلہ ہے، امام آخنا بھول گیا ہے، او جڑا یہودی اگے آیا سی انہیں سوچیا امام حضرت محمد دیاں گلاں بڑیاں سنیاں نے، چلو آج زیارت ہی کر لینا وا، اگے آیا ہے، ود کے حضرت محمد پاک امام محمد نو سلام کیتا ہے، آخدہ ہے حضرت محمد تہاڈا نام ہے، آپ سمجھ گئے اینو دھوکا لگ گیا ہے، بھولیکھا لگ گیا ہے، فرمایا میں او محمد
محمد نہیں ہاں، میں تے اس محمد دے غلام حضرت عبداللہ ابن مسعود، انہاں دے غلام حضرت علقمہ، انہاں دے غلام حضرت ابراہیم نخعی، انہاں دے غلام حضرت حماد، انہاں دے غلام ابو حنیفہ، میں انہاں دا غلام میں تے غلامہ در غلامہ در غلامہ در غلامہ در غلامہ غلام آپ دے پیراں میں ڈگ پیائے آندے لج پالو مینوں کلمہ پڑھاؤ، آپ سرکار نے کلمہ پڑھایا ہے، مسلمان ہویا۔ کسے بندے پوچھیا ہے خیر تے ہے کلمہ جو پڑھیا ہے اسلام دی کی دلیل ویکھی جے، ساڈے امام نے تانوں تبلیغ کیتی نہیں، اسلام دے سچے ہون تے دلیلاں پیش کیتیاں نہیں، کلمہ کیوں پڑھیا ہے؟ ان دی چیخ نکل گئی ہے، آخدا ہے میں سوچیا ہے جدوں چھوٹا محمد دا سونا ہے وڈا کدا سونا ہوئے گا۔ توجہ ہے سجنا یہ درویش غور نال میری گلوں سنے آج حضرت امام محمد جدو امام اعظم ابو حنیفہ دے کول پڑھن واسطے آئے، سونے بڑے سن، خوبصورت بڑے سن، امام اعظم ابو حنیفہ آپ دی نظر پئی، آپ نے فرمایا پترا ٹور جا، میرے کول پڑھن تو پہلا تنو حفظ کرنا پینا ہے، حفظ کرتے موڑ میرے کول آویں۔ 7 دن گزرے، ابو حنیفہ موڑا حضرت امام محمد موڑ آ گئے، کہنے لگے حضور مینوں پڑھاؤ۔ امام پاک نے فرمایا میں تینوں آکھیا سی پہلے تینوں حفظ کرنا پینا ہے، ہاتھ بن کے عرض کی تھی استاد جی آج میں ایویں نہیں آیا، حافظ قرآن ہو کے آیا ہاں۔ اندازہ کرو کڈا تکڑا شاگرد کہ 7 دنوں دے اندر قرآن حفظ کیتا ہے۔ امام اعظم ابو حنیفہ آپ نے فرمایا مڑ پترا یاد رکھ لے، میں پڑھاواں گا پر تو میرے سامنے نہیں بیٹھنا، تو میرے سامنے نہیں بیٹھنا، تو میرے سامنے نہیں بیٹھنا۔ وہ سجنا کیونکہ اسلام دیاں خدمتاں کرن واسطے لفظاں دے چکر نہیں چاہیے، ایک نالے دی پاکی چاہیے، اکھاں تے دل دماغ دی پاکی چاہیے، چتر زبان ہوئے لوکاں نو دھوکا دے کے آپ بھی دوزخ وال جاندا ہے تے امت بھی اجاڑ چھڑدا ہے۔ اگر پاک ہوئے میاں شیر ربانی تے مہر علی ورگا جویں آپ بننے لگیا ہے، نظر مار کے لکھاں نو بننے لا چھڑدا ہے۔ توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ سجنا تیرے میرے استاد ایویں دے ہوندے سن، ایویں دے کامل ہوندے سن تے مڑ علم بھی ہوندا سی، دین دیاں رونقاں بھی ہوندیاں سن۔ اور سجنا ادھر ویکھو جویں شاعر نے رو کے آکھیا ہے، آندا ہے تعلیم کے ٹھیکیدار نے تعلیم کا معنی کیا جانے، جو خود ہی حیوان بنے بیٹھے ہیں وہ انسان بنانا کیا جانے، تعلیم ہی بناتی ہے مرد ٹیپو قاسم جیسے، جو خود ہی زنانہ خصلت ہو وہ مرد بنانا کیا جانے۔ توجہ
توجہ نہیں فرمائی نے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ جنہ دیاں آدیاں اداواں خسریاں والیاں ہون جنہ رنا کول پڑھنا ہوئے قسم خدا دی زمانے دے خسرے تے بن سکدے نے کدے مرد نہیں بن سکدے کدے مرد نہیں بن سکدے وہ جنہ جوانہ دیا زندگی آئی جوانہ دیا زندگی آئی خیر محرمہ دے موڑیا نال موڑیا اے جی ایجوکیشن اے کوئی ایجوکیشن ہے اے پڑھائیاں ہو رہی نے اے ویکھو آزادی ہے اے آزادی ہے بہن کسے دی بیٹھی کسے دے نال بہن کسے دی بیٹھی کسے دے نال جدو ماحول اجدا ہوئے گا پڑھن والا یہودی دا ٹٹو تے تیار ہو سکتا ہے پر میرے محمد دا غلام تیار نہیں ہو سکتا محمد دے غلام تیار ہوندے نے پروفیسراں کول بیٹھ کے تیار نہیں ہوندے او تے ابو حنیفہ ورگے پاک بندیاں کول بیٹھ کے تیار ہوندے نے سجنا توجہ ہے جدو استاد پڑھاون والے انج دے دلے ہون اے دھرمے دا استاد سی ادھر ویکھو آدھے شاگرداں نو پڑھا دے آکھدا سی آندا سی ایک وارا تساں لڑکیاں دے چکر نو نہ پو لڑکیاں دے چکر نو نہ پو تساں خوب انگلش پڑھو جدو پڑھ جاؤ گے پھر کڑیاں پہ تواڈیاں دیوانیاں بن جاون گیاں پھر تساں کے اگے ہوگے تے کئی کڑیاں تواڈے پیچھے ہون گیاں جدوں پڑھان والی انج دے دلے تے کمینے ہون پھر محمد دا غلام کتھوں تیار ہوے گا سجنا انج دیاں پڑھائیاں ہون مذہب دے دشمن ملت دے دشمن دین دے دشمن قرآن دے دشمن اسلام دے غدار تے تیار ہو سکدے نے پر میرے محمد دے غلام تیار نہیں ہو سکتے اگر محمد پاک دے غلام تیار ہوندے نے الف انار بے بکری کاف کتا ریرچ پرنال نہیں ہوندے او تے تیار ہوندے نے جدوں پڑھایا جاوے پترا الف اللہ بے سے بسم اللہ زبان کھلے رب دے نال تے پھر بندہ پوری زندگی رب دا وفادار ہوندا ہے دنیا تو جاندیاں وی کلمہ محفوظ لے جاندا ہے توجہ ہے اگلی گل سنیا جے سنانا توجہ ذرا ذوق نال بولو سبحان اللہ یارو امام اعظم ابو حنیفہ کڈا غیرت والا بندہ سی سنے گا حیران ہوئے گا امام اعظم ابو حنیفہ فرماندے ہوندے سن آپ فرماندے ہوندے سن فرمایا میرے شاگردو جیڑی تھان تے عورت بیٹھی ہوئے اٹھ جاوے عورت بیٹھی ہوئے اٹھ جاوے عورت بیٹھی ہے اٹھ جاوے عورت بیٹھی ہے اٹھ جاوے جنی دیر تک تھلے والی تھان ٹھنڈی نہ ہوئے اس تھان تے کدے نہ بیٹھے آجے ادھر ویکھو آدھے آپ نو آکھے میں حنفیاں ابو حنیفہ دا منن والا وا ٹی ویاں دے اندر رنا بیٹھیاں نے چلا جھٹا کڈ کے انہاں نال گپا ماردا ہوئے ابو حنیفہ دا غدار تے ہو سکدا ہے کدے وفادار نہیں ہو سکدا کیوں جڑا سچا حنفی ہوے گا او کدے تلا بے غیرت نہیں ہوے گا مہر علی وانگو غیرت تے حیا دا ہی پکڑ ہوے گا ادھر ویکھو اے وڈے اسلام دے غدار نے اے
گل کیتی جاندی کیڑی اے گل آکھی جاندی ہے یورپ والیاں نے مغرب والیاں نے مسلمانہ وچوں پردہ کڈ چھڈیا ہے خیرت کڈی ہے حیا کڈی ہے اے گل ٹھیک ہوے گی پر میں عرض کرنا وا نا پہلا دلہ مولوی بنیا ہے بادو عوام بنی ہے جدو مسئلے دے نا تھے شریعت دے نا تھے اسلام دے نا تھے ٹی وی وچ آ بیٹھا ہے رن کول بٹھائی بیٹھا ہے چھاٹا کڈیا ہویا ہے لوگاں نے اس حال وچ ویکھنا ہے انہاں دے دل دے وچوں پردے دی قدر ختم ہو جانی ہے پردے دی اہمیت ختم ہو جاوے گی کہ اے مسئلے بیان کرن واسطے آیا بیٹھا ہے اگر بے پردگی دی اندر کوئی مسئلہ ہوندا تے بیان کیوں نہ کردا پر جھلیاں نو پتہ نہیں ساریاں نال وڈا مسئلہ ہے ہی اے سونیو اے مسئلہ جدو حل ہو جاوے گا ہر مسئلہ ہی حل ہو جاوے گا صدقے جاواں کدے تیرے میرے رہبروں دے سن تیرے میرے رہبروں دے سن انج حیاواں دے سبق سکھان والے انج شرما دے سبق سکھان والے او یارو فرمایا تھاں ٹھنڈی نہ ہووے تھاں ٹھنڈی نہ ہووے کیوں ادھر ویخ اسلام دل حولا کر دینا دل حولا کرنا انہوں پسند نہیں کرنا او مومنہ اچھائیں اپنیاں نظرہ اچھیاں رکھ کیوں پلیتیاں دے جڑے عاشق ہوندے نے انہاں نو یار دا پاک مکھڑا نصیب وچ نہیں ہوندا یار دا پاک مکھڑا اے اوہی تکدے نے جنہاں نے انہاں اکھاں نو پاک رکھیا ہوندا ہے گل سمجھ آ رہی ہے یا نہیں آ رہی آواز سمجھ آ رہی ہے نہیں سمجھ آ رہی ہے تھانوں ویسے نا جنہاں نو سمجھ نہیں آ رہی میں نے دس دین کی بھی سمجھ فلا آ رہی ہے سمجھ توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ ادھر ویکھو میں دوبارہ پھر گل دہرا دینا وا امام اعظم ابو حنیفہ نے فرمایا آپ نے فرمایا کہ جیڑی تھان تے عورت بیٹھی ہوئے اٹھ جاوے عورت بیٹھی ہوئے اٹھ جاوے خبردار جنی دیر تک تھان ٹھنڈی نہ ہوئے تھان ٹھنڈی نہ ہوئے اونی دیر تک اس تھان تے نہ پویا جے کیوں تہاڈے دل دی اندر خیر عورت دا خیال بھی نہیں آنا چاہیدا کیوں اے جڑا دل ہے اے مولا دی محبت دا گھر ہے مولا دی محبت دا گھر ہے اگر اندے وچ پلیت شیان گیاں تے کدے مولا دا پیار نصیب نہیں ہوئے گا خیر سجنوں اے تے امام اعظم ابو حنیفہ دیا دو گلاں سنائیاں ان غوث پاک دے قد گل سنانا وا ذرا ذوق نال بولو سبحان اللہ سجنا ادھر ویکھو آپ دی ایک کرامت سناواں گا ایک گل سناواں گا تے گل مکاواں گا ذرا پیار نال بولو سبحان اللہ صدقے جاواں آپ دے بارے آوندا ہے آپ دی سیرت پاک دیا مستند کتاباں وچ لکھیا ہے آپ دے بارے آوندا ہے آپ دے جسم شریف تے کدے مکھی نہیں تھی بیٹھی ادھے پوچھا ہے حضور خیر تہاڈے وجود تے مکھی کیوں نہیں بیندی فرمایا
جندے دل دے اندر نہ دنیا دی میل ہووے نہ آخرت دا شہد ہووے نہ دنیا دی میل ہووے دنیا نو آپ نے میل فرمایا ہے آخرت نو آپ نے شہد فرمایا ہے فرمایا دنیا دا میل نہ ہووے آخرت دی شہد نہ ہووے ان دے وجود دے اتے کدے مکھی نہیں بیٹھ سکتی وہ سجنا سیانے سن آپ نے فرمایا اے دنیا ہے اے دولت ہے اے پیسہ ہے انہوں کدے بھی زینت نہ سمجھا جے اللہ کرے میری گل تانوں سمجھ آوے فرمایا انہوں کدے بھی زینت نہ سمجھا جے مردہ دی زینت سلیم صاحب قبلہ مردہ دی زینت کپڑے نال نہیں ہوندی اگر کپڑے نال ہوندی تے کدے بلال اچھی شان نہ بندا وہ سجنا چنگے لباس نال ہوندی تے میرے نبی نے فرمایا ہے رب اشعث اغبر مدفوع بالباب لو اقسم علی اللہ لابرہ آپ نے فرمایا کئی اجدے بھی ہوندے نے انہاں دے وال گھونجرے ہوئے گھٹم گھٹا نے پر رب دے ادھر ویکھو لوگاں دی نظر دے اندر انہاں دی کوئی قدر نہیں ہوندی اگر کسے دے گھر دے اگے کھلو جان دنیا دھکے مار کے پرا کر دیندی ہے کہ کدے متا اے کوئی نہ سمجھ لے وے اس گھر دا بندہ ہے ساڈی بے عزتی ہو جاوے گی پر فرمایا رب دے دربار دے اندر انہاں دی ایڈی اونچی شان ہوندی ہے اگر قسم چک لین آکھن ربا تیری قسم ہے اے کام تیرے کول ضرور کرانا ہے رب انہاں دی قسم نہیں توڑدا اپنی تقدیر بدل چھوڑ دے توجہ ہے سجنا توجہ ادھر ویکھو او سونیو اے گل ذہن وچ رکھ لو مرد کپڑے نال نہیں جتیاں نال نہیں مرد دی زینت ہے اعلی اخلاق نال دنیا دا بادشاہ ہوئے پر مزید تو مزید دا ہرس رکھدا ہے اوی ہوئے بادشاہ ہے پر نہیں ایک کتا ہے پر گلیاں وچ رولن والا ہوئے ماڑا ہے ویسے کرنی وانگو پیرا دے اندر جتی نہیں ہے پر آخدا ہے جو مولا دیتا ہے میں راضی ہو گیا ماں ہور دی لوڑ نہیں قسم خدا دی دنیا دے بادشاہ اے دے پیرا دی خاک برابر بھی نہیں ہو سکتے ادھر ویکھو انہی غوث پاک دی گل سناواں گل مقامہ ذرا ذوق نال بولو سبحان اللہ بہجت الاسرار اچ لکھے آئے جڑی گل سنا لگیا ماں اے آپ دی زندہ کرامت ہے زندہ کرامت کنہ دی غوث پاک دی زندہ کرامت ہے کیڑی غوث پاک دی زندہ کرامت ہے آپ خطاب کر رہے سن بارش شروع ہو گئی آپ نے بدلہ ول ویکھے آئے پہلے بندیاں ول ویکھیا بندے اٹھے بارش ہو رہی سی بندے اٹھے آپ نے اتا ویکھیا جلال لال آپ نے فرمایا میں کٹھا کرنا میں لوگاں نو کٹھا کرنا تے تو پین دینا ہی نہیں ہے تو انہاں نو بکھیر چھڑنا ہے کچھ حیا کر ارے نگل کیتی ہے بارش فوراً رک گئی ہے بہجت الاسرار والیاں نے لکھیا ہے فرمایا پر ایک گل بھی ذہن وچ رکھیا جے ہن مادی دور ہے
اے روحانی دور دیاں گلاں سن جے اگر ہون پوری نہ ہوئے تے میرے گریبان تو نہ پھڑ لوے آجے بہجت الاسرار والیاں نے فرمایا ہے آج بھی بہجت الاسرار والیاں نے فرمایا آج بھی اگر بارش ہو رہی ہوئے انتظام خراب ہو رہا ہے بارش ہو رہی ہے انتظام خراب پہ ہوندہ ہے آج بھی غوث پاک دی یہ کرامت بیان کر چھوڑو بدل میرے غوث دا آج بھی ایڈا حیا کر دینے فوراً بارش رک جاوے گی میں آج گال دہرا رہا گال ختم ادھر دیکھو آپ نے کی بہجت الاسرار علیہ نے کی فرمایا ہے کہ غوث پاک دی کرامت غوث پاک دے نام دا روب کہ آج بھی بارش شروع ہو گئی انتظام خراب پہ ہوندہ ہے انتظام کیتا سی خراب پہ ہوندہ ہے بارش شروع ہو گئی فرمایا اسا تجربہ کیتا ہے غوث پاک دی یہ کرامت بیان چکرو بدل آج بھی غوث دے نا دا ایڈا حیا کر دینے بارش رک جاوے گے انتظام خراب نہیں ہوئے گا اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعائے اللہ تعالیٰ عمل دی توفیق نصیب فرماوے